السلام علیکم دوستو، کی حال ہے دوستو؟ اچھا تلے شو، اچھا تلے نار دا شو کرو، ماشاءاللہ. میں کہ چلو اے لو اے آئی جی دیکھو کو تو دیا کرو، ماشاءاللہ ماشاءاللہ. جو کلر چاپ دے اوہی دیا کر اے دیکھو پلے دا شو کرو، ماشاءاللہ. نا اے نامی پارتے گور کرو، ماشاءاللہ. كدي قلي مالك ما شاء الله ما شاء الله. كيف بعد؟ ادم ديكو ايك بطل. كوي ني دي دباي دوي دي. ني لو كي دبا آگي کر دينا. وہ كوي چکر دي. پلا ديكو دو منانا بڑا. كيا دي پنجي جي. خوشك نلی دا کبوتر دي. ما شاء الله. دوستو فیمیل. فیمیل دا شوق کرو. ادیکو. آنکھ دا شوق کرو، نوک دیکھو مومی نوک جی، کیا بات ہے. داو دیکھو پنڈے دا چاپ، اپلے دا شوق کرو. کریچ پہی دیجئے مدیہ دے پار چاڑے دے، پھر بھی دیکھو ماشاءاللہ پورا پار کھولے ہیں. یعنی کہ تھوڑا یہ کھول گئے دوستان شوق کرن دے. دیکھو کیا بات ہے، دیکھو دوم دیکھو ماشاءاللہ. اے پنجے دا شوق کرو، اے فرینڈ دا، اے دوستاں نوں چھڈ کے شوق کرو جوڑے دا، ماشاءاللہ. اے دیکھو جوڑا دیکھو شوق کرو. دیکھو کیا بات، ماشاءاللہ. اے مادی اے نال کیا بات. دیکھو دوستو شوق کرو جوڑا، نہیں آپ جوڑا دی ماشاءاللہ. میرے کھڑے دا سردار جوڑا دی ماشاءاللہ. شام شام تک انہاں دے بچے اڑدے، گارنٹی نہ بچے اڑدے. اے میرا مین بڑا جوڑا دی.